مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم مولاي صل آج بھی انہاں دی قبراں تے قرآن پڑھیا جا رہا ہے جڑے قرآن پڑھ کے ولی بنے سویڈن دے ایک ظالم نے حکومت دی سرپرستی نبی پاک دے قرآن نو توہین کی تھی پر یاد رکھو رنجیت سنگھ پنجاب دا ایک بہت بڑا بادشاہ گزرے کسی دوری چ رنجیت سنگھ انہیں اپنے درباریاں نو کٹھا کر کے آکھیا کہ کسی طریقے قرآن چینج کر دیئے ادھیاں آیتاں نو رد و بدل کر دیئے ادھر دیاں آیتاں ادھر تے ادھر دیاں آیتاں ادھر کر کے کسی طریقے قرآن نو بدل دیئے ایک وڈیرا جا بابا اٹھ کے کھلو گیا تے کہنے لگا ظالمہ ورکیاں چو تے بدل لمے گا تے سینیاں چو کون بدلے گا نہ علمہ بیچ پھسا سانو کوئی یار دی گلو سنا سانو گلہ یار دیا گلے ٹھیک نے بھائی آؤ سرنگی والا واقعہ پہلے میں تھوڑا سا عرض کر دے بڑا لمبا واقعہ میں اختصار نہ عرض کرنا کنے داتا صاحب لنگر کھادا ہے جنہ نہیں بھی کھادا سچی گا لئی اسی اللہ والوں دے صدقی پہ کھانے ہیں داتا صاحب دے قدمین والے تو ساں دیکھا ہوئے کہ حجرہ بڑے اوپر لکھیا ہے حجرہ اعتکاف اے حجرہ جتھے بیٹھ کے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ نے 21 یا 41 دن اعتکاف فرمایا تے داتا صاحب نے فرمایا جا معین الدین اساں تینوں ہندوستان دا قطب بنایا کی بنایا سارے بولو کی بنایا قطب کنو کہندے نے یاد رکھو جڑیا مائی چکی چلان دیا سن نا او چکی جو دو پتھر دے پاٹ ہوندے سن وچ ایک لکڑی دی کلی ہوندی او لکڑی دی کلی نو قطب کیا جاندا ہے اگر وہ قطب نو اکھیڑ لیا جاوے تو چکی چل دی نہیں چل سکتی نہیں اولیاء اللہ بچو قطب اس ولی نو کیا جاندہ جڑا چکی دے قطب دی طرح پورے علاقے دا نظام چلاوے اور یاد رکھے ہر علاقے دا قطب علیدہ علیدہ ہوندے حضرت سلطان المشائخ شیخ المشائخ حضرت خواجہ نظام الدین اولیاء رحمت اللہ علیہ آپ دی بارگاہ چک مرید آیا تھے انہیں عرض کی تھی حضور دلی شہر دا نظام بڑا ڈھلا ڈھلا پہ چل دے آپ نے فرمایا دلی دا قطب بڑا ڈھلا ہے حضور کیڑا ہے فرمایا دلی گیڑتے خربوزے پہ بیچ دے او دلی دا قطب ہے او مرید جا کے کہنے لگا بابا جی خربوزہ چکتے کراؤ میں خربوزہ خریدنے آپ نے ایک چک کرایا کہنے لگا پھکا اور چک کراؤ بابا جی دوسرا چک کرایا کہنے لگا یہ بھی پھکا اور چک کراؤ بابا جی تیسرا چک کرایا کہنے لگا یہ بھی پھکا اور چک کراؤ ساری دکان ہی چک کر گیا تے بابا جی بولا ہی نہیں کئی بیلی ہوندے نا سردی میں مونگ پھلی ایک پا لینی ہوندی تے کلو چک کر جاندے ہے نا وہ ساری دکان ہی چیک کر گیا آ کے بابا جی نو کہنے لگا بابا جی بندہ ڈھلا ہی ہے تھوڑے دن بعد اوہی مرید آیا تے حضرت خواجہ نظام الدین اولیاء نو کہنے لگا دلی شہر دا نظام بڑا سخت پہ چل دا ہے آپ نے فرمایا آج کل دلی دا قطب بڑا سخت ہے حضور کون ہے فرمایا دلی گیڑ تے شربت پہ بیچ دائی اصل جو دلی دا قطب ہے مرید جا کے کہنے لگا بابا جی شربت چیک تے کراؤ آپ نے تھوڑا جا چیک کرایا او دے چا آپ ہی تنکا ڈال کے کہنے لگا خراب ہو گیا اور چیک کراؤ تھپڑ مار کے فرماما لگے سارے خربوزے بیچن والے سمجھے نہیں تو ہر علاقے دا قطب علیدہ ہوں دے داتا پیا نے فرمایا جا معین الدین اساں تینوں ہندوستان دا قطب بنایا یاد ہے غوث پاک نے چور نو قطب بنا دیتا سے خواجہ صاحب جدو گئے تھے آپ نے دیکھا کہ پرتھوی راج چوہان دا وقت حکمرانی انہیں ایک جادوگر بھیجا ذرا بابے دا مقابلہ تے کر جادوگر آ کے مٹھی فضاچ بند کی تھی تے کہنے لگا بابا جی ولی ہیں تو دس میری مٹھی چکیے آپ نے اکھ بند کی تھی مراقبہ کر کے تے اکھ کھولی تے فرما لگے گنگا جمنا دریاواں چو ریت لگے آئے ہیں انہیں مٹھی کھولی تے بیچ ریت فرما تو کافر ہے نا تیرے مقدرہ چی ریت ہے آپ نے مٹھی فضاچ بند کر کے فرما تو جادوگر ہے ہن تو دس میری مٹھی چکیے جادوگر کے منتر پڑھ کے بڑی پرواد کی تھی کہنے لگا بابا پتہ نہیں چلیا کتھوں کی لگے آئے ہیں آپ نے مٹھی کھولی تے بچ گلاب دا پھول فرمایا جنتی چو لے کے آئے ہیں اتھے تو جا ہی نہیں سکتا ان خواجہ صاحب ہندوانوں بلاندے نے کہ میرا آ کے قرب پاون تے کلمہ نبی دا پڑھن پر کافر بابے دے قریب نہیں ہوندے کہ تیرے بابا کلمہ نہ پڑھا لوے آپ
آپ نے خیال آیا میرے قریب نہیں آؤں دے تو میں نے کلمہ کی میں پڑھاواں اے روز مندر اچھ جاندنے دیکھا مندر اچھ کردے کی نے فجر دی نماز پڑھ کے بابا جی مندر دی سیڑھیاں تے بیٹھ گئے اندر چھاتی مار کے دیکھا تے اندر ہندو ڈھول باجے تبلے بجا کے نا اپنی پوجا پاٹ کر رہے آپ نے خیال آیا کہ انہوں لگتا ساز نال بڑا پیار ہے کہ عبادت بھی ساز نہ کر دے تے ہووے نا تے میں بھی ساز بجاواں اے ساز سننا لگے میں اپنا پیغام سنا دے گا راتوں رات بیٹھ کے بابے نے سرنگی بنا لی فجر دی نماز پڑھ کے تے بابا جی سرنگی لے کے نا تے کلی بالی اسے رستے تے جڑا رستہ مندر بن جاتا سی تے بابا جی کلی دے بار سرنگی لے کے بیٹھ گئے اکھیاں بانتے بابا جی سرنگی بجا رہے جیڑا ہندو گزرے بابے دی سرنگی سنے اوتھے ہی بیٹھ جاوے ہن جیڑا گزرے بیٹھ جاوے جیڑا گزرے بیٹھ جاوے تے بابا جی اکھیاں بند کر کے سرنگی بجا رہے شاول بابے نے سرنگی بند کی تھی ہندو کہنے لگے بابا سرنگی بجاؤ فرمایا کل پھر آیا فرمایا کل آیا جے سارے چلے گئے رات گزری اگلے دن بابا جی فجر دی نماز پڑھ کے سرنگی لے کے بیٹھ گئے جیڑا گزرے ہن کیویں گزرے ہن تے بابے دی سرنگی ایڈی سر تے تان والی بابا بجاوے جیڑا گزرے بیٹھ جاوے جیڑا گزرے بیٹھ جاوے جیڑا گزرے بیٹھ جاوے تے بابا جی اکھیاں بند کر کے شاول بابے نے سرنگی بند کی تھی ہندو کہنے لگے بابا سرنگی بجاؤ فرمایا کل پھر آیا فرمایا کل آیا جے اگلے دن جے بابا جی فجر دی نماز پہ پڑھ دیتے ہندو پہلے ہی وارا کے بیٹھے ہن تے صبح آندے نے تے شام تک سرنگی سن کے اتھو ہی لوٹ جاندے کوئی ہندو مندر جاوے ہی نہ مندر اجڑ گیا تے بابے دی کلی بس پئی وہ بھی ویلا آیا کہ ہندوان دا ہن سرنگی بغیر گزارا ہی نہیں ایسا رانجے نے ہیر نو منجلی تے لا لیا ایک دن دوپہر ہو گئی تے ہندو بیٹھے تھے جب بابا سرنگی لے کے باہر نہ آوے ایک ہندو دروازہ کھڑکا کے کہنے لگا بابا جی اے آج سرنگی نہیں سنانی فرمایا آج اینج نہیں سنانی بابا جی کینج سناؤ گے فرمایا جو میں کہاں گا وہ کرنا پوے گا ہندو تڑپ کے بیک زبان بولے بابا جو آنکھیں گا کرانگے سرنگی تے سنا بابا جی سرنگی لے کے باہر آئے قریبی انا ساگر دریا سے دریا دے کنارے بیٹھ کے فرمایا جی میں کر رہا ہوں میں کرے آجے بابا جی وضو کر رہے تھے ہندو بھی وضو کری جا رہے وضو کر کے کہنے لگے چل بابا سرنگی سنا فرما اجے نہیں کھلے میدان چلے آ کے بابا جی نے ہندوان دیا کتاراں تے صفحہ بنا لیا صفحہ چکھلو کے کہنے لگے چل بابا ہون سرنگی سنا فرمایا اجے بھی نہیں جیویں کراں میں کرے آجے بابا جیویں آنکھیں گا کرانگے سرنگی تے سنا بس پھر نوجوانوں بابے مسلح بچھا لیا مسلح تے کھلو کے بابے دیے کے سجایا ہی آپ نے فرمایا اللہ ہندوان بھی اللہ اکبر کہہ کے ہاتھ بند لے قرات کر کے بابا جی رکوع چ ہندو بھی رکوع چ چلے گئے بابا جی سجدے جی ہندو بھی سجدے چ آ گئے سجدے چ بابے دیاں چیخاں نکل گئیاں عرض کی دی نیلی چھت والے ایتھے تک لے آنا میرا کم سی اگاں تو جانے تے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری اس جذب نہ بابے رو کے دعا کی تھی ہندوان دے دل دی دنیا ہی بدل گئی اور پچھلی صاحب جب ہندو اٹھ کے کلو گیا کہنے لگا بابا
سجدے چتے بڑا لطف آندا ہے کدے ایتھے سرنگی وجامے تے سواد آ جاوے آپ نے خیال آیا انہوں نے تے سجدے چ بھی لطف آمن لگ پہ آئے اٹھ کے بابے پر سلام پھیریا تے بابا جی سرنگی لے کے بیٹھ گئے ہندو کہنے لگا بابا تیری تان دا بڑا مزہ ہے کدیو بولتے بول جڑے بولا تے تان بجا رہے ہیں آپ نے سرنگی رکھ کے فرمایا پڑھو لا الہ الا اللہ لا بے مرشدہ چپ روے مرشد والا پڑھے لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ ہندوان نے کلمہ پڑھیا مسلمانے ہو گئے بابے نے سرنگی وجہ کے قریب کر لیں کلمہ پڑھا کے مومن بنا لیں پھر قرآن پڑھا کے ولی بنا اللہ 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 آمین نعرہ رسالت نعرہ حیدری جاؤ رات 1 بجے جا کے داتا صاحب دیکھ لو جڑے قرآن پڑھ کے بلی بنے جو نہ دیا قبران تے اجے بھی قرآن ہی پڑھیا جا رہا آجے ہے یاد رکھو ساڑھے بابیاں نہ سرنگیاں بجائیاں نہ انہاں دی تعلیمات دیتیاں نہ اپنے سلاسل چ جاری کیتیاں اتے بابے نے بس ہندوانوں قریب کرنے واسطے سرنگی بجائی جدو قریب آگئے پھر بابے نے انہوں نے سرنگی نہیں سکھائی کلمہ پڑھا کے قرآن سکھایا آج بھی انہوں نے قبرہ تے قرآن پڑھیا جا رہے جڑے قرآن پڑھ کے ولی بنے سویڈن دے ایک ظالم نے حکومت دی سرپرستی نبی پاک دے قرآن نو توہین کی تھی پر یاد رکھو رنجیت سنگھ پنجاب دا ایک بہت بڑا بادشاہ گزرے کسی دوری چ رنجیت سنگھ انہیں اپنے درباریاں نو کٹھا کر کے آکھا کہ کسی طریقے قرآن چینج کر دیئے ادھیاں آیتاں نو رد و بدل کر دیئے ادھر دیاں آیتاں ادھر تے ادھر دیاں آیتاں ادھر کر کے کسی طریقے قرآن نو بدل دیئے ایک وڈیرہ جا پاپا اٹھ کے کھلو گیا تے کہنے لگا ظالمہ ورکیاں چو تے بدل لمے گا تے سینیاں چو کون بدلے گا سینیاں جو قرآن کون بدلے گا اس سمجھتے نے ہو رہے اسی قرآن دی تے نبی دی توہین کر کے تے مسلمانہ دے نبی تے قرآن دا مرتبہ گھٹا دے آنگے پر یاد رکھو قرآن دی توہین کرنے والے تے ایدی عظمت نو گھٹاون والے بڑے بڑے ابو جہل آئے پر قرآن اپنیاں تبانیاں دے نال تے اسلام حج بیت اللہ دی سعادت 20 لکھ لوگاں نے حج کیتا ویکھیا جے اسلام دی عظمت نو مٹاون والے آئے تے چلے گئے اسلام کل بھی زندہ سی اسلام آج بھی زندہ ہے تے رہندی دنیا تک اسلام زندہ ہی رہے گا گرامی قدر حضرات اسی پرزور مذمت کرنے ہونا دی اللہ تبارک و تعالیٰ انہوں نے نیست و نبود کرے جڑے قرآن مجید دی توہین کر دے تے اللہ مسلمانہ نے عالم نو قرآن تے صاحب قرآن صلی اللہ علیہ وسلم دی عظمت دی پہرے داری دی توفیق عطا فرمائے آؤ آخر تے حضرت داہیہ قلبی والا واقعہ 2 منٹ سنا کے اجازت چاہاں توجہ ہے میرے نبی مدینہ دی گلی چ جا رہے تے سونا جا نوجوان ملا جدا نام سی داہیہ قلبی اتنا حسین کہ علامہ بدرالدینانی فرماد نے اپنے چہرے تے نقاب رکھ دا سی اور شیخ محقق فرماد نے اتنا حسین کہ عورتاں دروازے پیچھے چھپ کے دا رستہ اڑیق دیاں کہ کدو گزرے تے ویکھ لئیے
ایڈا سونا میرے نبی نو سونا لگا تے رات نو نبی پاک سجدے چ دعا کیتی اللہم ارزق الاسلام تحیات قلبی، عرض کیتی یا اللہ ایڈا سونا بنائے تے دوزخ چ ساڑن نہیں بنائے، انہوں میری غلامی عطا کر میں جنت دا وارث بنا دے۔ رات میرے نبی دعا کیتی، صبح تحیات قلبی روندہ ہی میرے نبی دے قدمہ چاہ گئے تے آ کے عرض کر دینے میں 800 قبیلے دا 800 افراد قبیلے دا سرداراں، حضور میں نو پیغام سناؤ جڑا اللہ نے دے کے بھیجیا۔ میرے نبی نے اللہ دی وحدانیت تے اپنی ختم نبوت دا اعلان سنایا۔ داہیہ نے عرض کیتی میں کلمہ تے پڑھ لواں مگر میں گناہ اتنے کیتے رب نے معاف ہی نہیں کرنا۔ میرے آقا نے فرمایا تو میرا کلمہ پڑھ، میرا رب نال ایگریمنٹ جڑا میرا ہو جے رب کچھ نہیں کہتا۔ انہیں کلمہ پڑھیا تے رو رہے، میرا آقا فرمایا کیوں رونا ہے؟ عرض کیتی سونے آئے تیرا رب سارے گناہ معاف کرے، ایک گناہ تیرے رب نے میں معاف نہیں کرنا۔ فرمایا او بھی سنا۔ عرض کیتی یا رسول اللہ میں اس قبیلے دا سرداراں کے اسی پتر پال لینے ہاں تے بیٹیاں زندہ ہی دفن کر دینے۔ یا رسول اللہ میں اپنے قبیلے دیا 70 بچیاں زندہ دفن کر کے آیا۔ میرے نبی زاروں کی تار رو پہ کنڈر سیان والے ہوتے، قرب و جبار تے وزیر آباد تے ڈسکے تک آون والے ہو۔ آج بھی کئی ظالم لوگ ایسے گھر چ بیٹی پیدا ہو جاوے تے کہندے نے بڑا افسوس ہوئے تو ہاڑے گھر پھر بیٹی پیدا ہوئی۔ کسی دے گھر 1 2 3 4 بیٹیاں پیدا ہو جاویں تے افسوس کرن آ جاندے۔ وہ ظالمہ تو اس نبی دا کلمہ پڑھیا ہے جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی، فرشتے مبارکہ دینا ہے ساتھ۔ قرآن مجید اللہ نے فرمایا یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور۔ اللہ فرماتا میں جنوں چاہاں بیٹیاں دیواں تے جنوں چاہاں بیٹے دیواں۔ اللہ نے قرآن چ دھیاں دا ذکر پہلے کیتا تے پتراں دا ذکر بعد وچ کیتا۔ داہیہ قلبی نے عرض کی تھی کہ 70 بچیاں دفن کیتی میرے نبی رو پہ، جبریل آ کے عرض کی تھی رو وہ نہ تے اللہ فرما دے نو کہہ دے پچھلے گناہاں دی معافی ہے تے آئندہ نہ کری۔ داہیہ پھر رو نے فرما ہون کیوں رونا ہے؟ عرض کی تھی سید عالم ایک گناہ عجب یاد ہے تیرے رب نے معاف نہیں کرنا۔ فرما او بھی سنا۔ عرض کی تھی یا رسول اللہ میرے گھر بچے دی ولادت دا ویلا سی، میں ہندوستان دے کسی دور دراز ملک چ کئی سال دی تجارت لے جا رہا، بیوی نو کہہ کے گیا جب پتر ہویا تے پال لویں تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دے۔ یا رسول اللہ میں کئی سال دے بعد آکے جدو دروازہ کھٹکایا، ایک چھوٹی جی بچی دروازہ کھولیا تے میں نے پوچھ دیا تو کون ہے؟ میں پوچھا تو کون ہے؟ تیاں والے بیٹھے ہو، انہاں تیاں نو پیوان تے بڑے مان ہوندے جی۔ عید گزری نا تو سا اپنے گھراں چ ویکھیا ہوئے گا بیٹی چھوٹی ہوئے یا جوان ہوئے، عید تے بیٹیاں اپنے بھائی کو کپڑے نہیں مانگ دیاں، ابو کو مانگ دیاں، کیونکہ تیاں دا مان باپ ہوتے تیاں نو پتہ ہوندہ ویر انکار کر بھی لینا باپ تیاں نو نہ نہیں کر دے، تیاں دا مان باپ ہوتے۔ آج بھی کو بھائی اپنی بہن جھڑک مار دے نا تے بٹیرہ جب باپ تڑپ کے اندر نہ جھڑکا مارو تو آڈا کی کھاندی ہے دا پیو اجے جوندہ ہے۔ اس ویلے دیاں دل چ کہندی ہے یا اللہ میرا باپ جوندہ ہی رہے۔ تیاں دے مان باپ ہوندے نے جدو اس داہیہ قلبی نے پوچھا نا تو کون ہے؟ بیٹی نو اپنے باپ تے خبریں کنے کو مان سن جنہیں باپ اجے ویکھیا ہی نہیں۔ او دا خیال سی ابو پردیسہ چو آنگے کپڑے لے کے آنگے کھلونے لے کے آنگے پیسے لے کے آنگے چیزاں لے کے آنگے۔ جدو داہیہ قلبی پوچھا نا تو کون ہے؟ تے بچی اپنا نام نہیں دسیا، کہنے لگی آن والے میں اپنے ابو دی بیٹی ہاں، میں اپنے بابا دی بیٹی ہاں، میں اس گھر دے مالک دی بیٹی ہاں۔ عرض کی تھی سونیا میرے لبا چو نکل گیا جے تو گھر دے مالک دی بیٹی ہیں تے گھر دا مالک تے میں اس گھر دا مالک ہوں۔ عرض کی تھی کملی والے نہ اکھیا بچی نے میری اللہ نو جفا مار لے آؤ تے رو کے کہن لگی بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھدی رہی ہوں، میں تینوں واجاں مار دی رہی ہوں۔ عرض کی تھی سونیا بچے نو دھکا ماریا، اپنی بیوی نو پوچھے کون ہے، او دی ماں نے قدم پھڑ لے کہن لگی دایا مارینا تے
تیری بیٹی اپنی ماں دی جان عرض کی تھی کملی والا بیٹی دی شکل میرے نال مل دی آئی انی پیاری بچی میرے خون کھولا مارے آؤ دل کی تا بیٹی نو سینے نہ لگا لواؤ پھر خیال آیا لوگ آیا کھنائیں ساڑیاں دفن کر دارے آئیں اپنی نو سینے نہ لگا کے رکھے آؤ اپنی بیوی لے کے نو تیار کر دفن کرے آؤ کوئی منو بیٹی دا باپ بنایا کھے عرض کی تھی سونیا دی ماں نے قدم پڑ لے کہن لگی دا یا مرینا ایتی ماں مر جائے گی بڑے چاوان لپال دی رہی عرض کی تھی سونیا بی بی نو دھکا مارے آؤ اپنی بیٹی نو لے کے جنگل ہل جا رہے آؤ او بیٹی راش میرا منہ چم دی میں نو پیار کر دی نہ لکھل دیئے بابا کھلونے لے کے نہیں آیا آجا کھلونے لے دے بابا جوڑے لے دے آجا نان کے چلنے آؤ بابا کتے ٹر گیا سے میں تیری راوہ ویخ دی رہی آؤ میں تینوں باجاؤں مار دی رہی آؤ عرض کی تھی سونیا میں بچی نل بول دائی نہیں کملی والی جنگل آیا بچی نو دھپے بٹھا کے دی قبر کھود رہے آؤ بچی اپنے دوپٹے نول میرا پسینہ زاب کر دیئے میں نو پانی پلا دیئے نہ لے کے دیئے بابا چھامیں آ جاؤ بڑے سالہ دا تھکے آیا آجا گھر چلنے عرض کی تھی سونیا میں بچی نل بول دائی نہیں سونیا قبر تیار ہوئی بچی قریب آئی مانو قبر جو دھکا مارے بچی دیاں چیخ نکل گئی نہ مٹی پاندارے انہیں نکے نکے ہاتھ جوڑ لے کہن لگی بابا مرینا میں تے تیریاں راواں ویکھ دی رہی تے بابا مرینا میں تے تینوں وجہ مار دی رہی تے بابا مرینا جے میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آوانگی تے بابا مرینا کھلونے نہیں منگ دی وے بابا مرینا میں نان کے بھی نہیں جاندی وے بابا مرینا جڑے نہیں وگ دی عرض کی تھی سونیا میں مٹی پاندہ رہا ترس نہ ہویا اج بھی رات نو لیٹ نہ کرنا چھو دیاں بابا بابا دیاں بازائیں دیاں عرض کی تھی سونیا نے نکے نکے ہاتھ جوڑے کہہ لگی بابا اے بھی نہیں کہندی مرینا تیری بیٹیاں مار جاؤ پر جاندی وار دس جاؤ میرا قصور کی ہے عرض کی تھی سونیا ترسنا آیا میں مٹی پانداروں نے آسمان بل وکھے آؤ کہہ لگی نیلی چھت والے آؤ انہاں بیٹیاں نو پیدا ہی کیوں کرنا کدوں تک مردیاں روانگیاں میں سنیا تیرا ایک نبی آنا ہے انہیں آ کے بیٹیاں نو سینے نال لانا ہے کہن لگی بھی آنا والے آؤ ذرا جلدی آ جاؤ دھیاں مر چلیاں نے عرض کی تھی سونیا بچی دفنے ہو گئی تیرے آقا نارے سرکار دی داڑھی مبارک ترے ہو گئی صحابہ نے فرمایا دایا چپ کر جا کیوں پیا نبی نور لانا ہے تیرے آقا نے فرمایا دایا ایک باری پھر اس بیٹی دی گل سناؤ جڑی محمدیاں دی کہیں کر دی ٹر گئی دایا کل بھی دوسری باری گل سنائی دے میرے آقا فرمایا ایک باری پھر سناؤ تین باری گل سن کے رو کے سید عالم نے فرمایا سنو جڑے بیٹیاں نال پیار نہیں کر دے میرے آقا فرمایا جنہوں رب دو بیٹیاں دے ایک حدیث فرمایا 3 بیٹیاں دے امام ترمذی نے فرمایا میرے نبی فرمایا جنہوں رب 2 بہنہ دے فرمایا میری سنت سمجھ کے بیٹی تے بہن پال کے جوان کر کے دی شادی کرے فرمایا قیامت نے جنت وچ میرے اتنا قریب ہوئے گا جویں شہادت دی انگلی تے نال دی انگلی ہون دی ہے جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی دھیاں نو بھی عزتاں ملیاں بھر گئے کاسے خالی حضور آئے تھے ماں دے قدمہ